اے ہوئی تے رب دے فرشتے کہندے رہے اللہ نہ پیدا کر انسان نو اے دنیا دے اتے خون بہا دے وے گا، اے دنیا دے اتے خون دیاں نہراں نو چلا دے وے گا۔ حالے بھی سمجھ نہیں آئی تے میں تینو دسنا جاننا او بھی تے انسان سن جنہاں نے میرے قائد حبیب الرحمن نو خنجر مارے، اور جنہاں نے حبیب الرحمن نو بمب دے نال موت دے گھاٹ اتار دیتا۔ تے میرا قائد ایک کوئی گل کہندا رہا اللہ تے ایک جان ہے، اگر حبیب الرحمن دیاں 100 جاناں وی ہوندیاں اللہ تو دیندہ رہندا تے توحید دے تو حبیب الرحمن قربان کر دیندہ۔ قائد کی کہندہ تنوار دیواں میں منوار دیواں، میں ایسے نبی تو تنوار دیواں، میں اولاد پینا اور تھمن دے رہن والے میں اولاد پینا پائی وار دیواں، میں اولاد پینا پائی وار دیواں، سنے بیویاں با پمائی وار دیواں، مدینے دے پھول تو میں جندوار دیواں، مدینے دے چن تو میں جندوار دیواں، اتر نال مشک ختنوار دیواں۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ
اور جب تیرے رب نے فرشتوں سے کہا میں زمین پر اپنا خلیفہ بنانے والا ہوں، قالوا اتجعل فیہا من یفسد فیہا، تے فرشتے آنے آکھیا اللہ ایسے شخص نو کیوں پیدا کرن لگے جیڑا زمین دے اتے فساد کرے گا، وَيَسْفِكُ الدِّمَاءَ اور خون بہائے گا، وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اللہ سی تیری تسبیح بیان کرنے آن، تیری پاکیزگی بیان کرنے آن، قال عالم قال انی عالم ما لا تعلمون، اللہ نے فرشتیاں نو جواب دیتا، اے میرے فرشتیو، اے میرے ملائکہ، جیڑا کچھ میں رب جاننا وا تسی جان دے ہی نہیں۔ سامعین و حضرات، واجب القدر اور واجب الاحترام اس جامع مسجد اقصی اہل حدیث کالو کھارا رام تھمن دے اندر، جو کہ میں اس وقت تسا احباب دے سامنے اللہ دی کتاب دے وچوں جو حصے نو تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب دا پہلا سپارہ، سورت دا نام سورت البقرہ، سورت دا چوتھا رکوع اور سپارے دا بھی چوتھا رکوع، جس دا ترجمہ اپنی اور پنجابی زبان دے اندر تسا احباب دے پیش خدمت کیتا ہے۔ اللہ منو حق سچ بیان کر کے میرے سمیت سب نانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بزرگ مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ فرمایا کریا کردے سن، اپنے گھر دے وچ بندہ کسے نو تادی کھڑدا ہے جندے نال جنوں پیار ہوئے، محبت ہوئے، الفت ہوئے، چاہت ہوئے۔ کدی کسے بگانے بندے نے اپنے گھر دے وچ دشمن نو نہیں بلایا، اس رب نو تواڈے نال پیار ہے، محبت ہے، انہیں تانوں اپنے گھر چ بلا لیا ہے۔ تے جتنے ساتھی آئے ہو اور جتھوں تک میری آواز جا رہی ہے، میں انشاءاللہ الرحمن اللہ دی رحمت اگر شامل حال ہوئی، میں کسے دی دل آزاری نہیں کروں گا، صرف اور صرف آج قرآن سناواں گا، مدینے والے مصطفیٰ دا فرمان سناواں گا۔ سنو گے نا انشاءاللہ؟ بیدار ہو کے رہو گے تو انشاءاللہ آج میں کثرت نال قرآن پڑھاں گا۔ توجہ میرے ور رکھنی ہے، جڑی میں آیت تسا احباب دے پیش خدمت کیتی ہے، میرا آج دا عنوان تسا احباب نو میں پہلے سمجھا دینا چاہنا کہ اللہ نے انسان نو کیوں پیدا کی، انسان نو کیوں بنایا ہے۔ مسند احمد دے اندر روایت موجود ہے
جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے کولوں حضرت ابو اکیل نے سوال کیتا، یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم، جدو اللہ دا آسمان تے زمین نہیں سی اس وقت اللہ دا عرش کتھے سی؟ تے میرے آقا نے فرمایا اے ابو اکیل اس وقت اللہ دا عرش ہوا اندر سی، فضا اندر سی۔ ثم خلق العرش، پھر اللہ نے اپنا عرش بنایا۔ ثم استوى علی العرش، پھر اللہ تعالیٰ اپنے عرش دے اتے مستوی ہوئے۔ پھر اللہ نے وَقَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ، جدو اللہ تعالیٰ اپنے عرش دے اتے مستوی ہوئے نے اس وقت اللہ دا عرش پانی دے اتے سی۔ بحوالہ ابو داود اور جامع ترمذی دے اندر روایت موجود ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا جدو اللہ نے اپنے عرش بنان تو بعد جڑی سب تو پہلے چیز بنائی ہے او دا نام ہے قلم۔ والقلم، اللہ نے قلم نو بنایا ہے۔ قلم تو بعد اللہ نے لوح محفوظ نو بنایا ہے۔ لوح محفوظ تو بعد اللہ نے جیڑی قلم بنائی سی اس قلم نو حکم دے دیتا، اکتب، لکھ دے جیڑا کچھ زمین تے اسمان دے وچ قیامت تک ہون والا ہے وہ سارا کچھ قلم لکھ دے۔ تے آج کل جیڑا کچھ بھی ہو رہا ہے ایک قلم دے نال لکھیا ہویا ہے، ایک قیامت تک جیڑا قلم نے لکھ دیتا ہے وہ ہندیاں رہنا ہے تے ہو کے رہنا ہے۔ مسلم دے اندر روایت موجود ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی صحیح حدیث ہے۔ اس حدیث دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے، اخذ بیدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرا ہاتھ نبی صلی اللہ علیہ وسلم نے انج کر کے پکڑ لیا تے منو لے گئے رستے دے وچ تے جاندیاں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، آندے نے منو آقا نے فرمایا اللہ نے ہفتے والے دن مٹی نو پیدا کیتا ہے، اتوار والے دن اللہ نے پہاڑا نو پیدا کیتا ہے، سوموار والے دن اللہ نے درختانوں پیدا کیتا ہے، جڑی بوٹیاں نو پیدا کیتا ہے، منگل والے دن اللہ نے جراثیم نو پیدا کیتا ہے، مصیبت بیماری نو پیدا کیتا ہے، بدھ والے دن اللہ نے نور نو پیدا کیتا ہے، جمعرات والے دن اللہ نے چوپایاں نو پیدا کیتا ہے، جمعے والے دن اللہ نے حضرت انسان نو نماز عصر تو بعد اپنے ہتھاں دے نال مٹی نو گن گن کے پیدا کیتا ہے۔ صدقے قربان جاواں، میں دسنا چاہنا اللہ نے پہاڑ بنائے، انسان تو پہلا بنائے، اللہ نے زمین بنائی، انسان تو پہلا بنائی، اللہ نے آسمان بنایا، انسان تو پہلا بنایا، اللہ نے درخت بنائے، انسان تو پہلا بنائے، چوپائے بنائے، انسان تو پہلا بنائے، اللہ نے انسان نو سب تو آخر تے پیدا کیتا ہے تے کیوں کیتا ہے میں دسنا چاہنا، اے آئی انسان دی تخلیق ہونے اس بات دے اتے غور کرنا ہے اللہ نے انسان نو کیوں بنایا ہے۔ رب دا قرآن وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ
اللہ نے انسان نو پیدا کیتا اپنی عبادت واسطے. ایک گل تے ہوگی اے تے میں دسنا چاہنا اگے آنا. اللہ تعالی نے انسان تو پہلا بنان تو پہلا رب دی عبادت جیڑی سی ہو رہی سی. اللہ دی عبادت درخت بھی کر رہے سن, اللہ دی عبادت حیوان بھی کر رہے سن, اللہ دی عبادت فرشتے بھی کر رہے سن. پھر اللہ نے انسان نو کیوں بنایا؟ اللہ تعالی نے اپنے فرشتیاں نو جمع فرما لیا تے اللہ اعلان فرما رہے نے, ذرا غور میرے ول کر دے جایا جے. مالک دا قرآن اعلان فرما رہے آئے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ. اللہ نے فرشتیاں نو جمع فرمایا. اللہ فرشتیاں دے وچ بیٹھ کے انسان دی ایک گل کرن لگے نے, اے میرے فرشتیو انی جائلن, میں زمین دے اتے ایک اپنا نائب بنان لگا ہاں. اللہ میں کہہ رہا ہاں اے میرے فرشتیو میں زمین دے اتے ایک اپنا میں خلیفہ بنان لگا ہاں. ہائے ہائے صدقے قربان جاواں, غور میرے وال کر دے جایا جے. اللہ سی تیری عبادت کرنے اسا تیرا شکریہ ادا کرنے صدقے جاواں قربان جاواں. اللہ فرماندے نے فرشتیو چپ کر جاؤ, چپ کر جاؤ. انی لا عالم ما لا تعلمون, جیڑا میں اپنا نائب بنان لگا ہاں اے میں اسمان والا رب جیڑا اسمان تے بیٹھ کے قانون بناواں گا. میرے بندے میرا دنیا دے رہ کے قانون نو منن گے, میرے بندے میرے نازل کیتی ہوئی شریعت نو منن گے, میرے اصولاں نو منن گے. اے انسان سب تو آخر تے بنے ہے, سب تو آخر تے جدو بنے فرشتے بڑیاں منتاں کردے رہے یا اللہ سونے انسان نو نہ بنائی, انسان نو نہ بنائی. اللہ سی تیری پوجا کرن والے پہاڑ آ ویکھتے صحیح ربا سونے جڑی بوٹیاں اللہ آسمان اے تیری عبادت کر دے. اللہ انسان نو نہ بنائی. تے فرشتیاں نے چار گلاں کیتیاں. انی جائلن فی الارض خلیفہ قالوا اتجعل فیہا. اللہ نہ بنائی انسان دنیا دے اتے, رب دی زمین دے اتے اللہ نے انسان نہیں بنایا. تے میں دسنا چاہنا اللہ دے فرشتے بتا کنے نے. جامع ترمذی دے اندر روایت ابن ماجہ کتاب الزہد دے اندر کی روایت موجود ہے. پہلا آسمان بھریا فرشتیاں دے نال, دوجا بھریا فرشتیاں دے نال, تیجا چوتھا پنجواں چھٹا ستواں آسمان. ستویں آسمان دے اوتے ایک اللہ دا گھر ہے جدا نام ہے بیت المعمور. ایک رب دا کارخانہ کعبہ ہے. اندا طواف رب دے بندے کر دینے, اندا طواف رب دے فرشتے کر دینے. جیڑا فرشتہ روزانہ دی بنیاد دے اتے اللہ دے کردہ فرشتہ جیڑا ہے 70,000 طواف کردہ, جیڑا ایک واری طواف کر کے باہر نکل جاندہ ان دی قیامت تک واری نہیں ہوندی. کتاب الزہد دے اندر لکھے آئے آمینہ دلال علیہ السلام فرمان دینے, میرے آقا فرمان دینے رب دے اسمان دے اتے 4 انگلاں دے برابر بھی خالی جگہ نہیں ہے گی. جس جگہ دے اتے رب دے فرشتے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم
اللہ دی اسمان دے اتے 4 انگلاں دے برابر بھی خالی جگہ نہیں ہے گی جس جگہ دے اتے رب دے فرشتے جڑے نے سجدے چ پے کے انہوں نہ کہندے ہن سبحان ہے تو رحمان ہے تو سبحان ہے تو دیان ہے تو سبحان ہے تو منان ہے تو سبحان ہے تو رحمان ہے تو فرشتے آندے رہے اتجالو بیا میں یفسد بیا ویسفک الدماء اللہ نہ پیدا کر انسان نو اے دنیا دے اتے فساد کرے گا لڑائیاں کرے گا جھگڑے کرے گا اللہ نے نوی نوی دنیا بسائی ہے تھوڑے ہی دن ہوئے نے دنیا وسینو ایک اٹھیا ان دا نام ہے قبیل انہیں اپنی بہن دے نال شادی کرن دی وجہ تو اپنے سکے پرانو حبیل نو قتل کر دیتا اے سب تو پہلا کارنامہ رب دی زمین تے ہو گیا فرشتے اے ہوئی تے گل کہندے رہا اتجالو بیہا میں یفسد بیہا ہائے ہائے میں تینو اگے لے چلنا فرشتے ہوئی تے گل کہندے رہا اللہ نہ بنا انسان نو دنیا دے اتے فساد پیدا کرے گا بنی اسرائیل دے وچ کہ اس طرح دے بدبخت بھی لوگ آئے نے جنہاں نے اپنیاں سکیاں ماما دے نال زنا کیتا ہے توبہ میری اللہ توبہ استغفر اللہ معاذ اللہ ایک ہوئی تے گل فرشتے کہندے رہنے اتجالو بیہا میں یفسد بیہا اللہ تعالیٰ نہ بنا انسان نو دنیا دے اتے فساد کرے گا میں دسنا چاہنا اگے آنا حضرت یحییٰ علیہ السلام دے دور دے اندر ایک بادشاہ تھی بڑا ظالم سی وہ بادشاہ نے نا اپنے پرا دی بیٹی نال عشق کر لیا جدو اپنے پرا دی بیٹی نال عشق کر لیا اندہ میں اندے نال شادی کرنی ہے لوکاں کیا بادشاہ وا اتے تیریاں بیٹیاں بجائے تسی اندے نال شادی نہیں کر سکتے اس بادشاہ نے حضرت یحییٰ علیہ السلام دے کول نا فتوہ لین واسطے اپنے چند ساتھیاں نو بھیجیا تے بادشاہ دے ساتھی حضرت یحییٰ نبی دے کول جاندے نے فتوہ لین دے واسطے حضرت یحییٰ نبی فرماندے نے بادشاہ نو کہ آجے کہ اوتے تیریاں تیاں بجائے تیریاں بیٹیاں بجائے اور بادشاہ نے اپنے سپاہیاں نو حکم دیتا حضرت یحییٰ نبی نو شہید کر دیتا جائے اور اللہ دے فرشتے ہوئی تے گل کہندے رہنے اتجالو بیہا میں یفسد بیہا اے ہوئی رب دے فرشتے کہندے رہنے اللہ نہ بنا انسان نو دنیا دے اتے فساد کرے گا اور رب دی زمین دے اتے ایسا بدبخت جوڑا بھی پیدا ہویا جنہاں نے رب دے کر خانہ کعبہ دے وچ کھڑے ہو کے زنا کیتا ہے اے ہوئی تے رب دے فرشتے کہندے رہنے اتجالو بیہا میں یفسد بیہا اللہ نہ پیدا کر انسان نو دنیا دے اتے فساد کرے گا حضرات میرے والا غور کر دے جایا جے میرے والا غور کر دے جایا جے توجہ میرے والا کر دے جایا جے حضرات میں دسنا چاہنا او بھی تے انسانی زن جڑے بیت اللہ دا طواف کرن دے واسطے آندے سن تے اپنے بدن تو کپڑے اتار دیندے سن بندے بھی تے بیبیاں بھی اے ہوئی تے گل رب دے فرشتے کہندے رہنے اتجالو بیہا میں یفسد بیہا اللہ نہ بنا انسان نو دنیا دے اتے فساد کرے گا اللہ میری توبہ اللہ اخبارات پرے پہنے ٹیلی ویژنہ دیاں سکرینہ پریاں پیاں نے اور میں ویکھنا وا یوٹیوب پری پئی ہے
ایسے بھی بدبخت لوگ ہیں رب دی زمین دے اتے 4-5 بندے ملدے نے 9 سالہ بچی نو اٹھایا جاندا انہاں دے نال زیادتی نو کیتا جاندا ہے جدوں زیادتی اپنی حبس پوری کر لیندے نے بعد دے وچ بچی دے ٹوٹے ٹوٹے کر کے زمین دے وچ دفن کر دیندے نے اے کوئی تے رب دے فرشتے کہندے رہنے اتجال فیہا من یفسد فیہا اللہ نہ پیدا کر انسان نو دنیا دے اتے فساد کرے گا پچھلے دنہ دی خبر آئی ہے کراچی دا ایک خبیث ہے وہ قبرستان دی راکھی کریا کردا قبرستان دے وچ راکھی بیندا وہ ویندا ساری دیہاڑی کیڑی عورت آئی ہے جڑی اج قبرستان دے وچ داخل ہوئی ہے جڑی دفن ہوئی ہے اور رات نو آندا رات دی تاریخی دے وچ آندا آن کے قبر دی مٹی اٹاندا باچ سلیپاں چوک کے پراں کردا اس قبر دے وچ لپٹی عورت نال زنا کردا اللہ میری توبہ اے کوئی تے گل فرشتے کہندے رہے اتجال فیہا من یفسد فیہا اے ہوئی تے رب دے فرشتے کہندے رہنے اللہ نہ بنا اللہ نہ بنا اللہ نہ بنا اللہ نہ بنا اللہ نے پھر کیوں بنایا ہے فرشتیاں نے ایک اور گل کی تھی وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نہ پیدا کر انسان نو نہ پیدا کر اللہ نہ پیدا کر اے دنیا دے اتے خون دیاں ندیاں بہا دے وے گا میں تے پڑھیا انسان نے خون دیاں ندیاں نہیں انسان نے تے خون دے دریائی بہا دیتے نے ایک ادھا بندہ قتل نہیں کیتا 2-4 نہیں کیتے 5 نہیں 7 نہیں او بھی تے انسان ہی سی جن نے بنی اسرائیل دے 40,000 بچیاں دیاں گلیاں دے اتے چھریاں نو چلا دیتا ان دا نام فرعون او بھی تے انسان ہی سی تاریخ گواہ ہے انسان نے انسان دیاں ندیاں نہیں بلکہ دریا خون دے بہا دیتے نے اوہ اللہ دے فرشتے کوئی تے کہندے رہنے وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نہ پیدا کر اللہ نہ پیدا کر اللہ نہ پیدا کر انسان نو اللہ نہ پیدا کر اے دنیا دے اتے خون بہا دے وے گا اے دنیا دے اتے خون بہا دے وے گا میں دسنا جانا میں رات تفسیر ابن کثیر دے وچ پڑھے آئے کہ اس طرح دے بدبخت لوگ بھی آئے نے یہودیاں دے وچ جنہاں نے اللہ دے نبیاں نو قتل کر دیتا ہے استغفر اللہ اللہ میری توبہ اللہ اللہ صدقے جاواں اللہ دے نبیاں نو شہید کر دیتا ہے اے کوئی تے رب دے فرشتے کہندے رہنے وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نہ پیدا کر اوہ بھی تے انسانی سن جنہاں نے حضرت عیسیٰ نبی نو سولی تے چڑھان دے منصوبے بنا لے حضرت عیسیٰ نبی نو سولی دے ٹنگن دے منصوبے بنا لے او بھی تے انسانی زن فرشتے ایک ہوئی تے گل کہندے رہنے وَيَسْفِكُ الدِّمَاءَ رب دا قرآن سن لے اے ہوئی تے رب دے فرشتے کہندے رہنے اللہ نہ پیدا کر اللہ نہ پیدا کر انسان نو او بھی تے انسانی زن جنہاں نے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تیرے تے میرے پیر و مرشد جناب محمد
ایک باری پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے اتے قاتلانہ حملہ 17 مرتبہ ہویا کنہ کیتا انسانہ نے کیتا اوہ تے انسانی سن جنہ نے آمینہ دلال دے اتے 17 مرتبہ حملے کی دینے ایک ہوئی تے رب دے فرشتے کہیں دے رہنے وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نہ پیدا کرے انسان نو اللہ نہ پیدا کرے انسان نو او بھی تے انسانی سن جنہ نے نبی دے نواسے حضرت حسین نو کرب و بلا دے میدان دے اندر شہید کر دیتا تے بعد دے وچ کوفے دے بازار دے وچ ایک تخت دے اتے حضرت حسین دی گردن نو رکھ دیتا او بھی تے انسانی جی جن نے اپنے ہاتھ دے وچ چھڑی نو پکڑ کے اور چان نالو حسین مکھڑے والے دے نواسے دے چہرے دے اتے چھڑی نو مارے آئے یہ کوئی تے رب دے فرشتے کہیں دے رہنے وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نہ پیدا کر انسان نو اے دنیا دے اتے خون بہا دے وے گا اوہ تے انسانی سن جنہ نے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو ایک دن انہاں دے جسم دے اتے 40 کوڑیاں نو برسا دیتا اوہ تے انسانی سن جنہ نے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نو جیل دیاں سلاخان دے اندر موت دے گھاٹ اتار دیتا 5 دنہ دے پہلا دعویٰ کیا اے خوئی تے رب دے فرشتے کہیں دے رہنے وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نہ پیدا کر انسان نو اے دنیا دے اتے خون بہا دے گا گندیاں اتار پوئے آزل دے قریب دا واقعہ ہے ایک ہی کر دے 3 پتر تے ایک باپ نو قتل کر دیتا گیا اے ہوئی تے رب دے فرشتے کہیں دے رہا اللہ نہ پیدا کر انسان نو اے دنیا دے اتے خون بہا دے وے گا اے دنیا دے اتے خون دیاں نہرانو چلا دے وے گا حالے بھی سمجھ نہیں آئی تے آمد تینو دسنا جانا او بھی تے انسانی سن جنہ نے میرے قائد حبیب الرحمن نو خنجر مارے اور جنہ نے حبیب الرحمن نو بمب دے نال موت دے گھاٹ اتار دیتا تے میرا قائد ایک کوئی گل کہیں دا رہا اللہ تے ایک جانے اگر حبیب الرحمن دیاں 100 جاننا بھی ہوں دیاں اللہ تو دیندہ رہندہ تے توحید دے تو حبیب الرحمن قربان کر دیندہ قائد کی کہیں دا تنوار دیواں میں منوار دیواں میں ایسے نبی تو و تنوار دیواں میں اولاد پینا اور تھمن دے رہن والے میں اولاد پینا پائیوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں سنے بیویاں با پمائیوار دیواں مدینے دے پھول تو میں جندوار دیواں مدینے دے چن تو میں جندوار دیواں اتر نال مشک خطنوار دیواں او تنان دینے وجود نو تے منان دینے دل نو قائدان دا تنوار دیواں میں منوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں
देवां और सदके कुर्बान जावां ए ते मेरा हबीब रहमान सी ए कोई ते रब दे फरिश्ते कहंदे रहने अल्लाह ना पैदा कर इंसान नू ए दुनिया दे उत्ते खून बहा देवेगा अल्लाह ने फरिश्तियां नू इन्नी गल कह दी इन्नी इन्नी आलम माला तालम उची बोल के कह दो सुभान अल्लाह जे ओने रब ने एक बारी तुहानू कह दिता थम्मन दे विच मस्जिद च आने वाले आ जुमा पढ़न वाले आ उस रब ने तेनू एक बारी कह दिता मैनू बार बार पाक पाक वाली कहने वाली जात ओ मैनू बार बार पाक पाक कहने वाले आ अज मैं तेनू गुनाहां तो पाक कर दिता ते बेड़ा पार हो जाएगा और रहमान माफ करने वाला उन्हें ते बड़े वड्डे वड्डे पापियां नू माफ कर दिता ओ बदकारा औरत कुएं दे विचों पानी कढ़ के कुत्ते नू पिलाया ते रब ने जन्नत दा टिकट अता कर दिता है तेनू ते मैनू नहीं कर सकदा ओ कर सकदा मौला बड़ा गफूर रहीम है तू रहम कर दे जरा भी ना आखना है अल्लाह सोने असी भावे जिन्ना मर्जी गुनाहगार अल्लाह सोने गुनाह करिए पर तू बख्शदा मूल न थकना है उत रहमान बहाने लभदा ते आ मैं तेनू दसना चाहना अल्लाह ने इंसान नू क्यों बनाया फरिश्तियां ने कहा चुप तुहानू नहीं पता मैं इंसान नू क्यों बनाया दो गल्लां रह गईयां ने ते बात इंशाअल्लाह कंप्लीट ज्यादा वक्त नहीं लेंदा अल्लाह ताला फरमांदे ने ऐ मेरे फरिश्तियों मैं इंसान नू तद बनाया मैं चाहना वा इंसान नू मैं बनावा ते सारी कायनात दा मालिक ऐलान फरमा रहा है इन्नी आलम माला तालम अल्लाह ताला ने तीन चीज़ां दी बुनियाद ते इंसान नू बनाया गौर मेरे वाल करदे जाया जे अल्लाह ने इंसान नू बनाया ते सारी कायनात नू बनाया सिर्फ इंसान तो इलावा अल्लाह ने जिन्नी मखलूक बनाई है किसे नू इख्तियार नहीं दिता अल्लाह ने फरिश्ते बनाए ने वो सिर्फ अल्लाह दे आर्डर दे मुताबिक काम करते ने पहाड़ बनाए ने वो अल्लाह दे आर्डर दे मुताबिक काम करते ने अल्लाह ताला ने दरख्त बनाए ने सिर्फ और सिर्फ अल्लाह दे आर्डर दे मुताबिक ही काम करते ने सिर्फ इंसान जिन्नू अल्लाह ने इख्तियार दिता अल्लाह चाहते सन मैं इंसान बनावा इंसान बनान तो बाद ए बंदे नू मैं दिमाग अता करा उनदे विच दो सोचां नू पा देवा एक अच्छी सोच है एक बुरी सोच है अल्लाह चाहते सन मैं इंसान नू पैदा करा इंसान नू पैदा करन तो बाद मैं अपने बंदे नू एक दिल दे देवा उनदे विच अल्लाह ताला कहंदे ने उस दिल दे विच मैं दो नीयतां नू रख देवा एक अच्छी नीयत एक बुरी नीयत अल्लाह चाहते सन मैं इंसान नू पैदा करा और जेड़ा मेरा इंसान बंदा होएगा ओनू मैं कदम अता करा ओनू कदम अता करन तो बाद ओनू दो रस्ते दे देवा एक अच्छा रास्ता एक बुरा रास्ता अल्लाह ताला कहंदे ने ए रस्ते देन तो बाद मैं अपने बंदे नू जमीन ते भेज के ते कवाए ना दो रस्तियां दे दरमियान ते खड़ा करके कवा इन्ना हदैना हुस्सबीला इम्मा शाकिरन व इम्मा कफूरा
ایک رستہ سینمے والا ہوئے، ایک رستہ رب دی توحید دا ہوئے، ایک رستہ شرک دا ہوئے، ایک رستہ رب دی توحید دا ہوئے، ایک رستہ بدعت دا ہوئے، ایک رستہ رب دی توحید دا ہوئے، ایک رستہ جہلیت دا ہوئے، ردہ دا رستہ رب دی توحید دا ہوئے، ایک رستہ جڑا او کیبل والا ہوئے، دوجا رستہ مسجد دا ہوئے، ایک اکھ بدکاری والا ہوئے تے دوجی اکھ رب دے قرآن دے اتے لگی ہوئے۔ تے پھر میں بندے نو کہاں اِنَّا دَيْنَاهُ السَّبِيلَ اِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ او بندہ جیڑا میرا بندہ او برائی والے رستے چھڑ کے تے جدوں میں رحمان والا آئے گا تے میں اپنے بندے والے دوڑ کے آ جاواں۔ اللہ کہندے نے تو ایک قدم چل کے آئیں گا میں تیرے والے دوڑ کے آواں گا۔ آجا ہن کر لے توبہ سچے دل نال بھائی، آج نہیں کل یارا موت سر تے آئی، زندگی دی ڈور بندیا چھان جانا اے چھوڑ بندیا، قبران دے وچ پینا کریے کچھ غور بندیا، اٹھنی ہے میت تیری ہنجوان دے نال بائی، آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی۔ تے دوجی وجہ جیس انسان نو اللہ نے دوجی وجہ انسان نو کیوں بنایا؟ گل مختصر جامع کردہ جاواں وقت بڑا کم میں۔ اللہ چاندے سن میں انسان نو پیدا کراں، انسان نو پیدا کرن تو بعد انسان نو مجبوریاں دے وچ پا دیواں۔ اللہ نے فرشتے بنائے بنا مجبوریاں تو انہاں نو کوئی مجبوریاں نے، پہاڑ بنائے پہاڑاں نو کوئی مجبوریاں نہیں، اللہ نے درخت بنائے کوئی مجبوریاں نہیں، اللہ نے انسان نو بنایا تے مجبوریاں دے وچ پا دیتا ہے۔ جدو اللہ نے مجبوریاں جے انسان نو پایا، غور میرے وال کر دے جائے جے صحیح مسلم دے اندر روایت موجود ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام چاندے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے انسان نو بنایا تے مجبوریاں چ پا دیتا ہے۔ اللہ کہندے سن اے میرے فرشتے ہو میرا بندہ زمین تے جائے گا، انہیں اپنے بچیاں دی دال روٹی دا انتظام کرنا ہے، تے میرا بندہ صبح سویرے اٹھ دا تے ٹر پیندا روٹی کمان واسطے۔ میرا بندہ مجبوریاں دے وچ جکڑیا ہوندا، میرے بندے نے اپنی بیوی بچیاں دے واسطے کپڑیاں دا انتظام کرنا ہے، میرے بندے نے محنت مزدوری کر کے اپنے بچیاں دا پیٹ پالنا ہے۔ کہ اس طرح دے میرے بندے نے جڑے صبح بازار دے اندر جاندے نے، دکاناں تے جا کے کم کر دے نے، دکاناں نو کھول دے نے، کہ اس طرح دے بھی گئے نے او سر دے اتے بٹھل نو چک لیندے نے تے محنت مزدوری کر دے نے۔ اللہ کہندے نے سارے کام میرے بندے کر دے ہون، میں یکدم آواز مار دیواں حیا علی الصلاۃ حیا علی الفلاح، میرا بندہ ساریاں مجبوریاں چھڑ کے میرے در تے آن کے اپنے سر نو جھکا لوے۔ میرے فرشتیو انہا مزہ توانو منو جڑا او تواڈے سجدیاں دا قیامت تک نہیں آنا جنہ مزہ میرے بندے دا مجبوریاں بھرے دا ایک سجدے دے وچ منو آ جانا۔ تسی قیامت تک سجدے کر دے رہو انہا مزہ نہیں آنا جنہ بندے دا منو ایک سجدے چی آ جانا۔ تیجی وجہ تے گل مکائیے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے جنیاں بھی مخلوقاں بنائیاں نے کسے نو گناہ دی صلاحیت نہیں دیتی، وہ انسان ہی ہے
جڑا گناہ کردا تے او رب کی کہندا بندیا تو گناہ کردا رہ میں رحمان تیرے اوتے گناہاں دے معافیاں نو قلم پھیردا رہواں گا تو میرے ول آ کے تے ویکھ تے صحیح میں تیرے عیباں تے پردیاں نو پا لواں گا وقت بہت کم بہت زیادہ ہو چکا ہے اللہ منو تینو کتاب و سنت تے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین